الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا ونبينا مولانا ماوانا ملجانا طبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا محمد بسم الله الرحمن الرحيم ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم صدق الله مولانا العظيم دروشی پڑھو تھکے تھکے سارے بندے الصلاۃ ایک اور کم کر دو بہت اچھا تھوڑا ساؤنڈ ہے اللہ بھائی برکت دے وے اجاز الصلاۃ ساڑھے تو زیادہ تسی کوئی بھی نہیں تھکے انہیں کوئی شک نہیں تسا میرے انتظار محفل شریف بیٹھے ہو عمران خان دے مسئلے دی وجہ تو اسلام آباد جی ٹی روڈ موٹر وے مکمل بند ہے پتہ ہے رات میں جاتلا میرپور آزاد کشمیر سے ناج میں جمعہ پڑھایا اپنے علاقے سڑکاں تے ہی سارا دن گزر گیا رات بھی سڑکاں تے گزر گئی فقیر نے کوشش کی تھی ابھی میں نے اجازت مل جائے ایک دو مرتبہ فون تے میں ویسے اس چکر چے سامنے میں جاندہ ہوں ماتے صلاۃ و سلام پڑھیندہ ہوئے پر حال فقیر حاضر ہے ہونی جاری گالے ہون تو بھاؤ آپا آگئے ہیں پیشان رہی ہے تے لاکھ واری رہی ہے ہون آپا ہون تقریر تو سی خطاب بلا تمید شروع چھوٹے بڑھے بچے جوان علماء طلباء نعت کونسل رضوی نعت کونسل لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب جوانانوں میں مبارکباد پیش کردہ اللہ حضور دیاں خوبصورت بلا شریف دیاں خوشیاں دا صدقہ توانو خوشیاں نصیب فرمائے خطاب بلا تمہید شروع میلاد النبی صلی اللہ علیہ وسلم اس خوبصورت عنوان تے روزمرہ محافل دے اندر تسی موضوعات سماعت فرماندے رہندے ہو میں اس بات تو اپنی گفتگو دا آغاز کرنا اور ادھے تے ختم کر دیاں گا کائنات سب تو بڑا اللہ دا انعام بھی مصطفیٰ کریم اور کائنات اللہ دا سب تو بڑا فضل بھی مصطفیٰ کریم کائنات سب تو بڑا اللہ دی رحمت بھی مصطفیٰ کریم انوی تکاوٹ بولنا سب تو بڑا احسان بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اور میں تو انہوں سچی آنا پیا اے احسان بندہ سی اللہ فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا اے مومنوں میں رب تو اڈے تے احسان کی تھا یا اللہ رزق مال جان اولاد صحت بچیوں میری طرف جوانوں میری طرف بزرگوں میری طرف رب کی شان نہیں ہے کہ وہ اپنے بندوں کو نعمتیں دے اور احسان جتائے میں پتہ نہیں کی کہہ گیا چلو تسی دوبارہ سن لو یہ تھے بندہ ہوئے تھے چھیتی چھیتی بندے تے احسان نہیں جتاؤں گا رب نے بندوں کو ہزار ہاں نعمتیں دی مگر کسی بھی نعمت کے عطا کرنے پہ احسان نہیں جتایا ایک سیکنڈ رزق اس کی نعمت ہے یا نہیں کس آیت میں رب نے آکھا ہے 15 روٹیاں کھانا لے میں تو اڑے تے احسان کی تھا اولاد اللہ دی نعمت ہے بس میرے اللہ میرے اللہ کوئی مسئلہ نہیں اولاد اللہ دی نعمت ہے کس آیت رب نے فرمایا بھی میں 2 بیٹے دے کے احسان کی تھا کوئی نہیں صحت اللہ کی نعمت ہے پر کس آیت رب نہیں فرمایا بھی میں تو نصیب دیتی تھی احسان کی تھا چنگی زنانی اللہ دی نعمت ہے پر قرآن دی کسی آیت نہیں آکے ابھی میں تو اڑے تے احسان کی تھا گڑی اللہ دی نعمت ہے بھائی تسی نہیں ویکھنا تو سمجھ نہیں ہونی قرآن دی کسی آیت رب نہیں آکے ابھی میں تن 70 لاکھ والی مولوی گڈی دیتی تے میں احسان کیتا پر جدو آمینہ دا لال آیا
پر جدو زہرا دا بابا آیا، پر جدو صدیق و فاروق دا آقا آیا، فرمایا اے مومنو میں رب تواڈے تے آسان کیتا، بس اس جملے تو بعد میں تواڈا ٹیسٹ کرنا ہے، تسی اگر ساڈے مزاج دے مطابق رہے تے فقیر کو تواڈے نال آدھا گھنٹہ چل ویسی، یا اللہ تو ہر شے بندیاں نو دتی پر احسان نہیں جتایا، پر جدو آمینہ دا لال آیا احسان کیوں جتایا؟ میں چھیتی گل کرنی تسی چھیتی بولنا ہے۔ فرمایا چپ کر مولوی، جو کچھ بھی دتا نا اور بھی ہے۔ بھائی صحت نعمت ہے پر رب دے خزانے چے نعمت اور بھی ہے، اولاد نعمت ہے پر نعمت رب دے خزانے چے اور بھی ہے، گاڑی نعمت ہے پر گڈی رب دے خزانے چ اور بھی ہے، لباس صحت کاروبار ادا مطلب ہر نعمت رب دے خزانے چ اور بھی ہے، اس وجہ تو احسان نہیں جتایا۔ پر جدو باری آئی تاجدار ختم نبوت دے ملاب دی، فرمایا اے مومنو میں رب تواڈے تے احسان کیتا، مٹھا میں تے دب کے تسی، فرمایا ہر نعمت میرے خزانے چ ہے، دوجا محمد میرے خزانے چ کوئی نہیں۔ ساؤنڈ والے تھوڑی جی آواز دے، آواز دے، آواز دے، میرا زور نہ لگے، اللہ برکت دے، اللہ عزت دے، اللہ رزق دے۔ تاجدار ختم نبوت سرکار کی آمد، بھائی جان دوبارہ ہر نعمت کا نعم البدل ہے، پر جدو تیرا میرا نبی آیا فرمایا میں رب تواڈے تے احسان کیتا، انشاءاللہ وجہ کیے ہن وجہ سنو، فرمایا ہر شے میرے بارگاہ خزانے چ اور بھی ہے پر مصطفیٰ ایک کی سی۔ اچھا جیڑا اپنے نبی دی شان سن کے دب کے بولے اللہ او دے رزق وچ برکت دے، صحت وچ برکت دے، اولاد وچ برکت دے۔ بھائی ساڈے نبی دا جوڑ ہی نہیں، جواب ہی نہیں۔ ایک ہن دسو احسان بندا سی کہ نہیں بندا سی؟ سر لاؤ ذرا چنگا ہوندا، بندہ بول نہیں سکتا نا۔ اللہ نے فرمایا میں رب نے تم پہ احسان کیا۔ ہن بھی میں آہستہ گل کراں گا، ادھے کو بندے بولن گے ادھے چپ کر جان گے، جڑے بولن گے انہاں دا شکریہ۔ اے رب دے خزانے چ دوجا محمد کوئی نہیں۔ میں وہ خطیب ہاں جی نو سمجھن لگے 15 منٹ لگتے نے، تسی چھیتی سمجھ جاؤ تو تہاڈا شکریہ، پر گل دھیان کریا جے اگر رب کے خزانے میں دوسرا محمد نہیں تے کسیٹھی دا منڈا کہ میں دوسرا محمد بن جائے گا۔ دب کے ہوئے دب کے، اور ایک بات ذہن وچ رکھو، یہ ختم نبوت کا مسئلہ کسے مولوی دا مسئلہ نہیں ہے، ایک ختم نبوت دا مسئلہ کسے پیر دا مسئلہ نہیں ہے، ایک ختم نبوت دا مسئلہ کسے جناب اور تحریک تے تنظیم دا مسئلہ نہیں ہے۔ اگر آپ اتفاق کریں تو دب کے میرے ساتھ بولیں، ختم نبوت کا مسئلہ بچے میرے ایمان کا مسئلہ ہے، میری غیرت کا مسئلہ ہے، اور نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، زکات فرض ہے، سوڑے سب تو بڑا فرض ہے ساڈے نبی نو آخری مننا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اور ایک اور مسئلہ سن لو، اج بھی کئی بندے آندے نے میں کہا ہن تے بولا اس نہیں لنگ دی روڈ، سارے روڈ بھی بند تھے، اسلام آباد بند تھے، راول پنڈی بند تھے، جی ٹی روڈ بند تھے، گجرات بند تھے، کاریاں بند۔ میں کہا مسئلہ کی دا ہے؟ انہاں کا مسئلہ عمران خان دا ہے۔ میں کہا تو عمران خان جنی بھی عزت ختم نبوت دی نہ کر سکا تو گلنا کردہ پہ اس مسئلے نو ذرا سمجھو۔ ایک ختم نبوت کا مسئلہ بھائی جان کو ٹیبل ٹاک والا مسئلہ نہیں ہے کہ دو مولوی بیٹھ جائیں اور ٹیبل ٹاک کریں اور مسئلہ حل ہو جائے۔ اگر ختم نبوت کا مسئلہ ٹیبل ٹاک کا مسئلہ ہوتا تو صدیق اکبر یمامہ میں 1200 صحابہ کی قربانی نہ دیتے۔ اگر ختم نبوت کا مسئلہ صرف سیدھا سیدھا ہوندا کہ حبیب بن زید یا مسلمہ قصاب دے سامنے ہاتھ نہ کٹاؤں دے سوڑا۔ اگر ختم نبوت کا مسئلہ سیدھا سیدھا مسئلہ ہوندا تو حسین مولا دا سچا خادم فیض آباد بولتے جا کے امت تو کدے نہ دستا انہیں جانا۔ آج نہیں میرے بابا جی دی، آج نہیں میرے بابا جی دی، آج نہیں میرے بابا جی دی، آج نہیں میرے بابا جی دی۔ بھائی میرے نبی صلی اللہ علیہ وسلم کی ختم نبوت کا مسئلہ میرے ایمان کا مسئلہ ہے۔ تو شاہ خوما تو جان جانا ہے چہرایم کتاب تیرا
نہ بن سکی نہ بن سکے او بولے جڑا نانکیوں دادکیوں سننی ہے نہ بن سکی ہے ایک منٹ کنے حضور دی نعت پڑھنی 1 2 3 4 5 6 7 زنانیاں دی آواز نو پردہ ہے تو اس تو مرد بیٹھے ہو نا مرد دنج بولو بھی رات 1 بجے پتہ لگے بھی سنی بول رہے ہیں نہ بن سکی ہے نہ بن سکی ہے بات کدھر کی کدھر چلی جائے گی بچے شہزادے سنیوں ہر نعمت کا نعم البدل ہے پر بھاؤا ساڑھے نبی دا جوڑی کوئی نہیں ہر نعمت رب کے خزانے میں اور بھی وہ بندہ بیمار ہوئے صحت لب جاندی کہ نہیں ہے ایسی تو لبی ہے نا یہ پتر مر جائے تو دوبارہ لب جائے گا اور رب کے خزانے میں ہر نعمت ہے پر ہمیں جشن منانے دے لیٹے لگانے دے لنگر پکانے دے کیا ساڑھے نبی دا جوڑی کوئی نہیں کیا بات ہے سرکار کی آمد دلدار کی آمد نعرہ حیدری تاجدار ختم نبوت اچھا جناب اگر تسی اجازت دیو تو ایک حدیث شریف پڑھیے پھر سبحان اللہ تو اڈا موڑی کوئی نہیں تو ساڑھا مڈوں کوئی نہیں بھائی ساڑھے نبی دا جوڑ مولوی جی ایڈی پیڈی گل کیوں کیتی جے میں کہا تگڑیاں ہو کے سنوئے وارا فانا لکا ذکر رکھ اے مولویاں پیران دا تا مسئلہ ہی کوئی نہیں بھی فلانا نالے تے فلانا نہیں نال میں کہے انہ دی گل ہی کوئی نہیں جی دا ذکر ہے نا او دا ربان دا سونیا تیرا ذکر تیرے رب نے تیرے لیے بلند کیا ایک 10 روپیے نے میرے ہاتھے چ میں انہوں بلند کروں انہا ہی کرانگا نا جنہ میں جوگاں کون کی پتا میں کڑا اوکھیا سوکھیا تو اڑکول آیا بیٹھا یہ انہا بلند کرانگا جننے جوگاں پر جدو یار دے ذکر واری آئی نا جوگے والے انو آکھیا ہی نہیں وارا فانا وارا فانا لاقا ذکر رکھ اے پیارے تیرے رب نے تیرا ذکر تیرے لیے بلند کیا ہون بھی صرف سنی ماں پہ دا پتر بولے یہ مطلب ہے کہ میں تو لیں گا میرے نبی نو ذکر مصطفیٰ دا بلند کرنڑا خدا ہے ذکر مصطفیٰ دا بلند کرنڑا خدا ہے کنہ کیتا کدوں کیتا اے کسے نو بھی نہیں پتا ذکر مصطفیٰ دا بلند کرنڑا خدا ہے آہستہ دی گل کرا گا فضن ہوئے تے دب کے بولی میں کیا سوڑا ہے خدا دی حد تو دستے مقام مصطفیٰ دی حد میں دستے لاوا نہ بن سکی نا ذرا میرا جوان ٹلا کے بولو آخری 5-7 منٹ میں مکان لگے ہیں میرا نبی رب دی اللہ نعمت بن کے آیا اللہ فضل بن کے آیا کائنات عالم اچ میرے نبی دا جوڑی کوئی نہیں کہنا پہ گا نہ بن سکی تیرا تو شاہ بھائی میرے رسول وہ نعمت ہیں جن کا جوڑ اور میں نہیں آکیا قد جعلتک ذکرم من ذکری فمن ذکرکا ذکرانی اچھا ادھا ترجمہ بھی سنی بچے دب کے بولن فرمایا سجنہ سا تیرے ذکر نو ایڈا چوکھا بلند کیتا کہ تیرے ذکر نو آفدہ ذکر ہی بنا لیا چلو کوئی مسئلہ نہیں دیکھو نہیں بول سکیا تے اگلی گلتے بولیا جے یقول اللہ تبارک و تعالی لی یا محمد من ذکرنی لم یذکرک فلیس لہو فی جنت نصیب رات 1 بجے سنامن دا سواد آوے سی جے سننے والے بندے بیٹھے ہوئے تھا فرمایا سجنہ تیرے رب تیرا ذکر ایڈا چوکھا بلند کیتا چوکھے دا پتہ نہیں
اللہ تیرا ذکر تیرے رب نے اتنا چوکھا بلند کیتا کتنا فرمایا یقول اللہ تبارک و تعالی لیا محمد من ذکرنی لم یذکر کا فلیس لہ فی جنت نصیب کنا بلند کیتا فرمایا جڑا ذکر خدا کرے تے ذکر مصطفیٰ نہ کرے میں رب نے وہ مقدر جنت نہیں رکھی کیا جنت بھی انہوں دیاں گا جڑا ذکر خدا بھی کرے گا ذکر مصطفیٰ بھی کرے گا فرفعنا لک ذکرک کوئی مسئلہ نہیں جناب نال دے نو پوچھو بولنا کہ نہیں ایک کئی زنانیاں تو اجازت نہیں دے رہے موبائل تو پوچھ لو مولوی اکاڑے ہوں آیا ہو دے اگے بولیے کہ نہ چلو میں تو انہوں ایک اور حدیث پاک سنانا مٹھے مٹھے سن لو فرمایا ایسا سجنہ دا ذکر ایڈا بلند کیتا کتنا فرمایا اذا ذکرت ذکرت معیہ فی الآذان والاقامت وتشہد ویوم الجمعہ علی منابر ویوم الفطر ویوم الادحا وشام التشریق فعند الجمار وعلی الصفا والمروہ وفی خطبۃ النکاح وفی مشارق الارض ومغاربہا بھاوا میرے التقی فرمایا آذان ہوئے گی جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر بھاوا جڑا جاگدا اسی گل تو او دے نال ہے نا فرمایا اذان ہوئے گی جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر نماز ہوئے گی جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر فرمایا جمعہ ہوئے گا جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر اقامت ہوئے گی جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر عید ہوئے گی جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر حج ہوئے گا جتے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر کیا فرمایا قیامت تک جتے ذکر خدا ہوئے گا نال ہی ذکر مصطفیٰ ہوئے گا تاکہ زمانے نے پتہ لگے ورفعنا لک ذکرک وجہ کی ہے مصطفیٰ جا آیا کوئی نہ رب دوجہ محمد بنایا کوئی نہ زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد جے تسی دب کے آکو تے حدیث اپن اور بھی ہوں سبحان اللہ واپس کیتی تو انو حدیث شریف تے دب کے نہیں بولنا تے کنے بولنا بندے جھوٹ سے بول دیں تسی حدیث تے دب کے بولنا تو اڈے سینے چو بھی نور آوے دب کے تو اڈے ساڑھے کبا جی نے تے نہ آئے انہا دا آدم علیہ السلام جان دے ہو سب پاپا نو ابو البشر اپنے پترہ نو بٹھا کیا دینے اوکھے ویلے دا وظیفہ نہ دساں فَكُلَّمَا او بھاوا اے تقریر بہت تھوڑی جی مانگی فَكُلَّمَا ذَكَرْتَ اسْمَ اللَّهِ فَاذْكُرْ إِلَىٰ جنب اسم محمد المکتوب علی ساق العرش وانا بین الروح والطین ثم إني طفت السماوات والأرض فلم أرى في السماوات موضعا إلا رأيت اسم محمد المكتوب على لغور خور الأل وعلى ورق كسب عجم الجنة وعلى ورق شجر طوبى وعلى ورق سدرة المنتهى فرفعنا نعرہ تکبیر پانی دے ہمیں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ابا جی یہ گلنا کی دیاں پہ کر دے جے فرمایا پتر آخرے چاہو سی نا محمد احمد ابا جی یہ محمد احمد ایک کون ہیں اے چوتھی حدیث سنان لگیا میں ابا جی یہ محمد احمد کون تعارف کیا ہے ان بھاؤا میں مٹھا تے تسا دب کے بولنا فرمایا پتر مڑبا تو اندسن لگیا تے دھیان نال سنیا جی اوکھے ویلے کم آئے گا
عرش دا پایا جتے خدا دا نا نال ہی مصطفیٰ دا نا جنت دے کنگرے جتے خدا دا نا نال ہی مصطفیٰ دا نا جنت دے بالا خانے جتے خدا دا نا نال ہی مصطفیٰ دا نا جنت دے درخت جتے خدا دا نا نال مصطفیٰ دا نا درختان دے پتے جتے خدا دا نا نال مصطفیٰ دا نا مولویاں تے فرض ہے ایتھے رکھنا ہے جناب مولویاں تے فرض ہے اس گل تے سبحان اللہ کہنا حضرت آدم پترا نو نیڑے باقیاں نے پتر تو اندساں نہ خدا مصطفیٰ تو جدا ہے نہ مصطفیٰ خدا تو جدا کیا بات ہے سبحان اللہ کیو نوری صاحب کیو کیا بات ہے سبحان اللہ ہے کو ساڈے نبی دا جوڑ تے باہوا مڑ کہنا پیسی کائنات اچ میرے نبی دا جوڑ ہی کوئی نہیں ایک حدیث آپا نو سبحان اللہ میں نو آؤندی ہے تو اڈا آفدہ موڑ نہیں تو میں کی کران جدا سبحان اللہ مدینے کا ممبر ہے مسجد ہے مسجد نبی آقینہ ہے تو اڈے پینڈ دا یہ اڑے ایک دسے گا تو پتہ لگنا وساوہ کے ممبر پہ تقریر کر رہا ہے اویس مرتضی سامنے بیٹھے ہیں رائیں مولوی جٹ کاری حافظ نقیب نات خان چٹھا چودری رائیں مہر میاں کمیانہ رات وجے نے ایک تے آ رہا چاس ہون تو سی تھوڑا دماغ حاضر ہوئے تو میرے نال سوچنا ممبر ہے مسجد نبی کا اے ادھا بندہ تو بول ہی نہیں سکتا نا میں نے پتا ممبر ہے مسجد نبی کا بیٹھنے والے امام الانبیاء سامنے صدیق اکبر فاروق اعظم یا اللہ جڑا سجنا دے یاراں تے بولے او دے یار چنگے ہون ہاں میں دب کے آنا مسجد نبی کا ممبر ہے جانے کا انعام دار ختم نبوت ممبر پہ ہیں سوڑا سامنے بین والا رانا تے میاں تے جٹ تے چودھری نہیں ہے کون ہے ایک صدیق اکبر ہے دوجا فاروق اعظم ہے تیجا عثمان غنی ہے چوتھا پیر علی ہے مولا حسن ہے مولا حسین ہے جناب طلحہ ہے جناب جابر ہے جناب زبیر ہے صدقے اس محفل تے جتے خطاب مصطفیٰ کر رہے لے بہوا تقریر دب کے سننی ہے اس جملے تے قدیم ممبر تے بہ گئے تے بہا کے گل کی تھی میں مٹھی سنانی تو سے دب کے بولنا فرمایا من انا انا محمد ابن عبداللہ ابن عبد المطلب ان اللہ خلق الخلق فجالنی فی خیرہم ثم جعلم قبائل فجالنی فی خیرم قبیلتا ثم جعلم فرقتین فجالنی فی خیرم فرقتا ثم جعلم بیوتا فجالنی فی خیرم بیتا تاردار ختم نبوت جڑی گل کی تھی او سونا میرا نبی کی ہے ممبر تے چڑھ کے تاردار ختم نبوت تے فرمایا صحابہ میرا نام محمد ہے میرے باپ کا نام عبداللہ ہے میرے دادے دا نام عبد المطلب ہے اللہ مخلوق بنائی تے بہتر مخلوق اس رکھیا قبیلے بنائے تے بہتر اللہ اللہ میرے قبیلے بنائے تے بہتر قبیلے سے رکھیا فرقے بنائے تے بہتر فرقے سے رکھیا گھر بنائے تے بہتر گھر سے رکھیا میں مصطفیٰ حسب دے اعتبار نال بھی یا اللہ نسب دے اعتبار نال بھی یا اللہ کیا میرے جی آیا کوئی نہ رب دوجا محمد بنایا کیا بات ہے کیا بات ہے بہوا اپا نو ایک حدیث ہو رہا تھکے پہنے دب کے بولا سویرے تو انو اتھے پٹھے بڑھ دیا بندے پچھڑ بھی مولوی راتی کیا کہ انہوں پھول گئے ہر گل ایک گل چیتی ہے جنہوں اسی منیا ہو دا جوڑ کوئی نہیں کیا بات ہے چلو ایک کری میں دوبارہ سباد لینا تُسی بھی لو بندے پچھڑو راتی خرچہ بابا کیتا جے لیٹا بابا لائیاں جے تے بابا بندے صدر سنتے اکاڑے مولوی آیا سی تی ہمدہ کی رہا ہے آکی بھول گئی ساری تقریرے چہتے جیدہ جشن اسی کرنے آؤ دا جوڑی کوئی نہیں سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سرکار کی آمد سونے کی آمد بہوا ایک حدیث آپا نو ہو رہا دی سبحان اللہ داب کے اور بہوا مٹھا جرا جیڑا سجنہ تے ذکر تے نہیں بول سکتا وہ زبان نو کٹ کے کتے آگے پا زبان ہوئے جڑی رات 1 بجے بھی آدھے نبی دی عزت واسطے بولے اچھا ہونا دی سواد نال سنو گے سواد نال چاس نال
لم یذل اللہ یتقدم فی النبی آدم فمن بعدہ ولم تزل امم تتباشر بہ وتستفتح بہ حتی اخرجہ اللہ فی خیر امت فی خیر قرن فی خیر بلد فی خیر اصحاب بھاؤ آئے مڈو مڈو میں ہر شاہی پٹ کے رکھ دیتی ہے جو تسا جاگ دے ہوئے تھا فرمایا میرے لم یذل اللہ یتقدم فی النبی آدم فمن بعدہ ولم تزل امم تتباشر بہ وتستفتح بہ حتی اخرجہ اللہ فی خیر امت فی خیر قرن فی خیر بلد فی خیر اصحاب ادھا ترجمہ سن کے مٹھا نہ بولیا جے فرمایا مدینے والے نے آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی آدھی محفل سجا کے شانہ ساڑیاں آدھی محفل سجا کے شانہ ساڑیاں آدھی محفل سجا کے ساڑا فرمایا ہر نبی اپنی امت تو بہا کے شانہ ساڑیاں ہر نبی اپنی اپنی قوم نو دستا سی سب تو آخر چک نبی آئے گا نا محمد ہوئے گا وہ نبیاں چوالا ہوئے گا وہ دا شہر شہرہ چوالا ہوئے گا ہون بھی بھاؤ نے بولنا ہے جی دی دادی تے نال جی دی نانی سننی ہوئی تے جی دی ساس بھی سننی ہوئی تے جڑا پیو دادیوں پیر سیال دا نوکر خواجہ خواجگاں حضرت پیر بارو دا نوکر حضرت پیر سواگ دا نوکر جڑا مادر ذات بریلوی ہویا انہوں نے بولنا ہے وہ ہر نبی آندہ سی سب تو آخر چ مصطفیٰ آئے گا وہ نبیاں چو مصطفیٰ اللہ وہ دا شہر شہرہ چو اللہ وہ دا زمانہ زمانہ چو اللہ وہ دی امت امتہ چو اللہ وہ دی آل بیت گھرہ چو اللہ تب کے بولے آجے وہ دا ابو بکر سارے نبیاں دے صحابہ چو اللہ گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ہر صحابی نبی نبی اللہ شہر زمانہ امت گھر بچے تیاں سورے ازواج بنات اصحاب اولاد جڑا سارے انو اللہ مننے انو سننی آندے او گھوٹو تو نہیں پہ گیا دب کے بھاؤ ایک قدیس اپنو تھکے پہلے چنگا موڑ چل دے ہاں آمداد بھی تو تجھے 1500 ہی کیتی ہے اللہ تعالیٰ عزت برکت دے صرف تعالیٰ خوش کرنا آستے جے کو دے وے تو لکھ بھی لئی دینے مسئلہ بھی کوئی نہیں تو سبھی بیندے ہو میں نات کھاؤں وے داڑی شاڑی بھی نہ ہی آئی ہوئے کئی بندے میں فوٹو کچھان لگے مولوی رو پیسے دے دے چلو خیر تاڑی تبا واسطے بہرحال خیر ہو جائے وہ حدیث شریف میں نو ہو رہا ہوں دی سبحان اللہ جے تواڑی میں سنا تھا گال لکھو ہی مکرن لگے ہیں بھی جنہوں وسی مننے ہیں نا باؤا موڑ بھول گئے ہیں جنہوں وسی مننے ہیں نا اے جی میری تقریر دی آخری حدیث جی ہو جی سبحان اللہ بڑو جی گالی کر رہی چاہیے مدینہ کا ممبر ہے آنے ملاد کتے لکھیا ہے میں کہا لکھیا پہ او ساڑھا ایک سجڑے ہوندہ لمبی چوڑی گل نہیں کری دی راہ چاہے میں بندے لے کے پھر ایک سکنٹے چگلی دی گل سنو تے اگلے سکنٹے جواب دیو کتے لکھیا ملاد میں کہا جے مو بندے آنلا ہوئے تے مو تے لکھیا کیونکہ اگے بندے نہیں رہندے سن ہون بندے رہندے نے کوئی تا آیا ہے نا بلے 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 غلط جے علاقے چھے آگیا جتھے بندے پونا کہٹا سوچ دینے پہلے بندے گناہ دی وجہ تو شکلہ بدل جان دیا سنا آج بڑے چوڑا مار کے بھی بندے دے چہرے سلامت رہے میں کہا کوئی تا آیا ہے نا جدہ حیا رب نے بھی کیتا ہے فرمائے یقول ان اللہ اصطفا کنانتا من ولد اسماعیل واصطفا قریشا من کنانتا واصطفا من قریشا بنی ہاشم یہ سنی تقریر کر رہا ہے سانو شعر ہی نہ ہوں دے اسی ایڈیاں پیڈیاں گلنا کر دے جی دا جواب ہی کوئی نہیں فرمائے یقول الا اللہ اصطفا
किनानत मिन वुल्दी इस्माइला वस्तफा कुरैशम मिन किनानता वस्तफा मिन कुरैशन बनी हाशिम। फरमाया अल्लाह इब्राहिम नु चुनिया मेरे वास्ते, इब्राहिम चो इस्माइल नु चुनिया मेरे वास्ते, इस्माइल चो किनाना नु चुनिया मेरे वास्ते, किनाना चो कुरैश नु चुनिया मेरे वास्ते, कुरैश चो बनु हाशिम नु चुनिया मेरे वास्ते। क्यों? मेरे जो आया कोई ना, रब दूजा मोहम्मद बनाया कोई ना। क्या बात है मौलवी साहब, वाह जी वाह, क्या ना बन सकी सज्जाद जिदा नाले करी चौक के पढ़ो यार, चलिए टाइम हो गया। ना बन सकी ना जरा अपने नबी दी अजमत दा जुमला रल के बोलना। साडा नबी आया, साडे नबी जी आया कोई ना। हर एतबार नाल अल्लाह ने तेरे मेरे नबी नू आला बनाया। इल्म हिकमत दे एतबार नाल तेरा मेरा नबी आला, तानाई दे एतबार नाल मेरा ने तेरा मेरा नबी आला, कमालात दे एतबार नाल तेरा मेरा नबी आला, बैनात दे एतबार नाल तेरा मेरा नबी आला, मुअज्जज़ात दे एतबार नाल तेरा मेरा नबी आला, वेखो सीरत दे एतबार नाल तेरा मेरा नबी आला, सूरत दे एतबार नाल तेरा मेरा नबी। नहीं जोड़ा मीना दे लाल दा, नहीं जवाब तेरे मेरे नबी दा। क्यों फिर मठा बोलना रल के कहना बन सकी मिसाल तेरी बंस। या अल्लाह जिहड़ा जुठी पड़े हजूर दे जिक्र दा सदका बेड़ा पार हो जाए। ना बन सकी मिसाल तेरी रातों जाने जाना, तू जाने जाना, तू जाने जाना। हुण दस एडा अल्लाह नबी आवे असी मुंह कुटिए या खुशी करिए? बंदा गमी करे या खुशी करे? मशवरा करके दस दियो, नाल दे नूं पुछ लो, इस्तिखारा कर लो, व्हाट्सएप ते इजाजत ले लो, पर बोलो तो सही खुशी बनदी है कि नहीं? सोना पुत्र जम पवे ते प्यो खुशी करदा है, ते जे सोना नबी आवे चंगा मौलवी गल मुका ते छेती छेती मुड़ जा, सवेरे भी किसी पासे जाना है तू, मैं गल नेड़े आके मुकाना। साडा नबी ओ नबी है जिहदा जोड़ कोई नहीं। इन्नी तो खुशी बनदी है कि नहीं? नाले पुत्र असी इन्ने जोगे हाँ। कोई तो बैठा तो गल मेरी, असी इन्ने इन्हां लैटां जोगे, इन्हां लड़ियां जोगे हाँ। जिड्डी खुशी है ना असी ओदा हक अदा नहीं किया, सिर्फ असी इन्ने जोगे हाँ। हुण अगले जुमले ते सिर्फ वो बोले जिहड़ा बैठा है। जे वस च हुंदा ना ते मिलाद दे दिनां ते तारे तोड़ के असी भखर दियां गलियां च रख के दसते साडा नबी आया है। जे हजूर दी खुशी नहीं करनी तो किदी करनी है? वो साडे पिंड है ना एक बंदा सी, ते बंदा माड़ा सी, माड़ा जा बंदा, कई पिंडा गरीब आदमी होंगे, मौलवी नूं दिंदा सी रुपया साल बाद 500, माड़ा जो सी किन्ना 500। ये बड़ी मोटी रकम है जिहड़ी खिंच के दसी जे। मौलवी नूं दिंदा सी किन्ना भाऊआ 500 दिंदा सी। वो विआह ओदा हो गया, अल्लाह ने 15 साल बाद उन्होंने दिता पुत्र। उधर हो गया सुभान अल्लाह। किन्ने साल बाद उन्हें देगा लाइया 50। फकीर बात खड़का के जाता है, वजन होवे तो बोलना नहीं तो रहने देना। वो किसी बंदे मेरे अगे ना लिया, उन्हें कहा अपन तो 500 ही देंदा है, ते देखा जो ने 50 लातियां ने। तो वेखो मौलवी जी कहते, मैं चलो किते चलिया तो पूछ लांगे। जुमे का दिन डब्बा मिठाई का चुक्या तो मेरे को आके आंदा माशाअल्लाह बहुत सोहना पुत्र रब दिता।
माशाअल्लाह भाई की हाल ही ना मैं रखिया दुआ शुआ की वो मैं कहा तो बह जा गल तो सुन सानू तो 500 ही देंदा से तुसी पिछे रह जाना मैं अगे लंघ जाना सानू ते आ 40 देगा लाती गई 2 ही ला देवे तू ओनियां लावे ना जिन्ने जोगा है जोगा ओ तू ओनियां ही लावे ना जिन्ने ओनियां को ला लवे भी जिन्ने जोगा है 2-3 देगा नाल भी खुशी हो ही जावे आ 40 क्यों लाई गई अगों ने एक जवाब दिता स्वाद आवे तो दब के बोली उन्हें कहा जोगे नु दफा मार पहला नेमत वे ना 5-7 बंदे अजे भी थले मुंह करके बैठे ने उन्हें कहा मैं तगड़ा या माड़ा मैं इन्हें जोगा हाँ या नहीं जोगे नु परा रख पहला नेमत वेख मंग मंग के ले आए मंग मंग के ले आए मंग मंग के ले आए 15 साल हो गए मंगदियां नु मंग मंग के रब कोलों पुत्र ले आए ते मैं खुशी ना करा ओए बकर वाले ओए 18,000 वाले ओए वैस मुर्तजा अगले जुमले तो बाद गड्डी चले जाएगा पर ये गल तुसी ओदी सुनो ते बड़ स्वाद ले आ जे उन्हें कहा मंग मंग के ले आए ते खुशी ना करा मंग मंग के कोई तो बैठा होवे जेड़ा रात 1:30 बजे हाजिर है उन्हें कहा मंग मंग के पुत्र ले आए ते खुशी ना करा मैं कहा वाह तेरा मस्ता मैंने समझ आ गया जेड़ा मंग मंग के पुत्र लवे ओ खुशी करे दस जिन्हों बिन मंगिया मुस्तफा जा नबी लबे या अल्लाह जेड़ा 5 बारी सुभान अल्लाह कहे उन्हें 5 बारी जन्नत दे बार बार मैं क्या सोड़ा जेड़ा 15 साल मंग मंग के पुत्र लवे ओ तो मौलवी को नहीं पुछदा दस जिन्हों बिन मंगिया आमीना दा लाल ज़हरा दा बाबा अबू बकर दा आका हसनैन दा नाना लाचारियां दा चारा बेसहारियां दा सहारा नबी दस मैं पिटा के खुशी करा आप तकरीर की कीती है भी साडे नबी दा एक एक पुत्र होवे ना एक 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 6 भैणा होण ते पुत्र एक ही होवे भरा तानू की पता है प्यो दियां नजरां हर वेले ओदे ते रहिंदियां ने एक ही है एक ही है एक ही है बस एक ही है असी सब कुछ दस के आने साडा नबी एक ही है नहीं जोड़ साडे रसूल दा 3 मिनट होर तुहाडे ले लेना ते मुड़ गल मुकाना 10 हुजूर आए क्यों साड़ियां अखा चढ़े या नहीं आया 10 हुजूर आए क्यों धी दे सिर ते अजे चादर नहीं आई 10 हुजूर आए क्यों अखा च याद अजे नहीं आया 10 हुजूर आए क्यों शराब दी बोतल अजे हाथ तो नहीं डिगी 10 हुजूर आए क्यों गुनाह अजे दिल च वसदा पिया 10 हुजूर आए क्यों भाऊआ नहीं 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 एदा मतलब है तू चौड़ा वाला ही है जे तेन कहते पता लगता ना आमीना दे लाल आए क्यों ते कदों आए जदों मां जलील हो रही सी कदों आए जदों बेटी दफन हो रही सी कदों आए जदों बुढ़े बाप दियां बोलियां लग रही सन कदों आए जदों यतीम पिंड चों कढ़िया जा रहा सी कदों आया जदों गरीब नाल गल कोई नहीं करदा सी किस माहौल विच नबी आया जदों बेवा बहन नूं भिरा कतल करदा सी किस माहौल विच नबी आया जदों प्यो सक्की धी नूं दफन करदा सी खुशी करदा सी फखर करदा सी दस नबी कदों आया जदों ना इखलाकियात है ना तहजीब है ना शऊर है ना इल्म है ना हिकमत है ना दानाई है ना तदब्बुर है ना एहसास है ना इखलाक है ना कुरान है ना ईमान है ना इस्लाम है उस दौर च नबी उस अंधेरे च नूर बन के आया जेड़ा इत्तिफाक करदा है बोले नहीं तो गड्डी दे मुंह ते पर ही होया पिया उस नेरे च नबी नूर बन के आया जे तुहाडे हाथ ने ते मैनूं विखाया जे उस जिल्लत विच नबी इज्जत बन के आया उस तबाही विच नबी कामयाबी बन के आया उस राह रवी विच मुस्तफा हिदायत बन के अगे बंदे आपदी धी नूं निरा नपदे ही नहीं सन आके रोटी चंगी पकाउंदे सन
بھی تھی نپ پایا صرف روٹی چنگی نہیں پکتی سی پنڈ دے چوک چ بہ کے بندے فخر کرتے ہیں بلے بلے انہیں تو چھتی نپ دیتی تھی تے بندے فخر پیو آپ فخر کرتا سی وہ بھی پیو سی تے آج مزدوران دی لین اچ کھلو کے بڑھا بامبا کم کرنا رہا یہ بھی پیو ہے اس ویلے دا پیو تینوں نپ دیندہ سی تے آج دا پیو ہے جی دی جوانی بڑھاپے دی طرف بیٹی دی خوشی واسطے گئی 18,000 دے چوک چلے جاؤ سویرے مزدوراں والے دکان تے چلے جا جے اس چوک جتھے مزدور کھلوندے نے چنگے پڑے بابے چٹی داڑھی نو کالا رنگ لا کے تے آندے نے 200 کٹ دینی مینوں ہی لے جا کدے اس بابے دی باپ نپ کے آکھی اے عمر تا نہیں ہے تیری مزدوریاں کرن دی او رو کے آکھے گا 2 دھیاں بیان والیاں رہ گئیاں اجے انہاں دے ہتھاں دی مہندی نہیں لگی اوئے بیٹی جوان ہوے پیو دی ہر ویلے نظر ہوندی میری بیٹی میری بیٹی میری بیٹی جاں جوانی دی دہلیز تے قدم رکھ دیے منگنی ہوے تے برادری خوشی کر دیے پر پیو دا کلیجہ چر جاندا ہے شادی دے دن آن بندے نویں کپڑے پائی پھردے نے پر پیو لک لک کے بیٹی دے چہرے نو ویکھ کے روندا ہے دس اے پیار کدوں آیا اے شعور کدوں آیا اے دل وچ دھی دی محبت کدوں آئی کہنا پے گا جدوں آمینہ دا لال آیا برکت طلب گھر جس گھر دی اولاد سرنا فرمایا پہلی دھی ہوئے دس میں لیٹاں کیوں نہ لاما سکی زنانی بیوی جنہوں تسی آندے ہو عورت رخیل سمجھ دے سن غلام لوگ آندے سن میری غلام ہے بیوی آج دی بیوی 4 دیواری عزت نہ جی رہی ہے کیوں غصہ نہ کرے جے گل تانوں دساں کئی بندے جنانیاں نو گالاں بڑیاں کڈ دے نے تے کڈ کے پنڈاں چ اسی مرد ہونے ہاں لا مولوی تہاڈا تے پاسا گیا جنانی نو 5-7 گالا کڈ کے اجی مرداں روب ہوئے فوق کیسا مرد ہے جیڑا کارے چاہے تو دی بیوی ڈر جائے او کیسا مرد ہے جیڑا کھارے چاہے تو دی بیٹی ڈر جائے او کیسا مرد ہے جیڑا کھارے چاہے تو خدا دی قسم زنانی نو گالا کڈے بیٹی نو گالا کڈے جے آکھو تے 18,000 والے میں تو 10 جا مرد کون ہے جے اتفاق کرو تے بولیا جے مردو ہے کیڑا جدی غیرت زندہ ہے ویسے آ جڑے مرد بیٹھے نا ذرا میں نے ہاتھ چوک کے آکھو نا بھی اسی بیٹھے آئے تھے ایک گل ہے مرد وہ ہے جدی غیرت زندہ مرد ہوئے جدی بیٹی دے سر تے چادر سلامت ہے مرد ہوئے جدی بیوی دے چہرے تے پردہ سلامت ہے مرد ہوئے جڑا کھارے چاہے تے دی ماں با حیا طریقے نال اودی بیٹی با حیا نظر آئے اودی بیوی با حیا نظر آئے چوک وچ وی جاندی تھی لو کے ویکھ کے آکھن اے ایدا پردہ دستا ہے زنانے دی تھی نہیں مرد دی بیٹی جا رہی ہے ہن پتہ لگا مرد کون ہے 5-7 گالا جنانی نو کڈ کے کہنا مرد نہ میں کہا تیری تھی دی چادر تے سر تے کوئی نہیں تو مرد نہ ہاں تیری بیوی دے سر تے پردہ کوئی نہیں تو مرد نہ اور غیر مارم تے مارم دا کوئی تمیز تیرے گھارچ نہیں تو مرد نہ مرد بیکھنا ہی تے دسا اس مرد نو زمانہ آندا پیر علی صدیق اکبر فاروق اعظم عثمان غنی تے سنیاں دا پیر علی سرکار نے ایک دن فرمایا بہترین عورت کون ہے صحابہ راہ پیش کیتی جدو پیر علی دی واری آئی عرض کیتی حضور بہترین ہوئے جیڑی نہ کسی غیر محرم نو ویکھے تے نہ کوئی غیر محرم نو ویکھے حضور تک کے فرمایا علی یہ جواب تیرا تا نہیں ہے تا ساڑی دھی زہرا دا ہے چٹے کپڑے پا کے پرے کرنی ہے سوکھیاں نے مرد وہ ہے
जनानी नूं 35 गालां जड़ा कढ़ के आवे ना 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 ना। मर्द वो है घर में आए तो बेटी के सर पे चादर नजर आए। रात 1:30 बजे तकरीर तुहानू तो खा गई। मर्द वो है घर आए तो बेटी की नजर झुक जाए। ते जनानी नू इज्जत किन्ने दिती? हुजूर ने। ये कई जनानियां नू भी बड़ा दिमाग खराब है ना, आंदियां ने औरत के हुकूक दो, औरत अपना हक लेना चाहती है। मैं कहा तुहानू सोचना चाहिए, तुसी हक मंगदियां हो जिहड़ियां चौकां च प्यो दफन करते रहने। ये हक थोड़ा है कि अगर ये औरत मां है ते रहमत, मां है ते कदमां तले जन्नत है। ये हक थोड़ा है कि अगर ये बेटी है तो रहमत है। ये हक थोड़ा है कि अगर ये बीवी है तो राहत है। सब तो ज्यादा एहसान मदीने वाले जिदे ते कीता औरत है। सब तो ज्यादा औरत तो इज्जत लिबरल कौम नहीं देगी, मगरब फिक्र नहीं देगी। औरत को कल भी इज्जत इस्लाम ने दी थी, अब भी इज्जत इस्लाम देगा। तियां तियां बन के रहन ते फबदियां ने, ते मामा मामा रहन ते फबदियां ने, ते जनानियां बीवियां बीवियां रहन ते फबदियां ने। पर्दे च बैठियां ने। चलो मैं गल सुना देना। हदीस पाके मदीने वाले नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ी औरत इस हाल च दुनिया तो गई कि ओदा खामद राजी होया। इत्थे नमाज़ां रोज़े हज्जां दी गल नहीं पिउंदी, इस खामद दी रज़ा दी गल हुंदी है। फरमाया जेड़ा इस हाल च जनानी दुनिया तो गई कि ओदा खामद राजी होया, भाऊआ हुण उन्हां नहीं बोलना, तुसी बोलना है। फरमाया कल क़यामत वाले दिन ओ औरत मेरी धी ज़हरा नाल रल के रब दी जन्नत च चली जाएगी। हुण खामद दी इज्जत की ये भी नहीं पता बुढ़ियां नूं। कपड़े धोने, रोटी गरम पका के देनी। खामद की सबसे बड़ी इज्जत है उसकी औलाद की तरबियत अच्छी करनी। खामद की सबसे बड़ी इज्जत ये है कि उसकी मां को अपनी मां समझना, उसके बाप को अपना बाप समझना, उसकी बहन को अपनी बहन समझना, उसकी जनाब रिश्तेदारों का वही अदब एहतराम करना। ये ना होवे सास नूं दब के रखना ते मुड़ कहना हाँ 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 हाँ। मैं कहा हुण फिर ओ भाऊआ तकरीर किसी और पासे गई, बंदियां दे साथ गए। रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका। ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਪਿਛਾ ਕਰ ਗਿਆ ਨਾ, ਇਹ ਤਿੰਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ। युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम। शऊर मिलिया। आप मुसलमान है कि हिंदू? मुड़ मुसलमान बन के रहिए। उठना इस्लाम दिया, पीना इस्लाम दिया, खाना इस्लाम दे मुताबिक, खुशी इस्लाम दे मुताबिक, गमी इस्लाम दे मुताबिक, अज़वाजी माशी माशरती सियासी समाजी जिंदगी इस्लाम दे मुताबिक। पता तो लगे ना कौन है। लाइटां ला के भी खुशी करो तो मसीते आके भी खुशी करो, लाइटां शाइटां ला के भी खुशी करो, अख च हया लिया के भी खुशी करो। थोड़े तो वड्डे जवान सुते पे जाओ, कब्रिस्तान है थोड़े नेड़े? आका शायद नहीं है। है परसों मैं एक बंदे को की तकरीर सियालकोट हंबो के पिंड, एक 3 दिन पहले। कल रात मेरी उहदे फोन ते गल हुई। उन्होंने मैंने कहा नूरी साहब एक वक्त और चाहिए। मैंने कहा यार जरा मैं बैरून मुल्क जा रहा हूँ, फिर मैं वापस आऊंगा तो आपको टाइम देता हूँ। आज फजर के वक्त वो फौत हो गया। 7वें साल में पढ़ता था, दौरा हदीस शरीफ के करीब था बच्चा। बहुत खूबसूरत जवान, 2 ही भाई थे वो, और उकाड़े में रहने वाला था और वो वहां इमामत करवाता था। मैं उदी वजह तो मेरे देन च आया मौलवी आ जिंदगी है, आ जवानी है।
یہ چدراہٹ ہے، یہ مولویت ہے، یہ پیریت ہے، یہ مذہبی، یہ سب کچھ ہے۔ بندہ تے باوا بندیاں طرح جی نہ مڑ، اللہ اپن ڈنگر بنایا کہ بندہ بندیاں طرح جیو، معاشرے چ رہو، انج رہو، محبت نال، پیار نال، ادب نال، ذوق نال، عشق نال، پریت نال، غیرت نال۔ یہ ہے مقصد میلاد۔ تقریر تو انو میری پچھڑی نہیں تو میں آگاں تو ادھر ہونا بھی نہیں، آج میں آکھیا چلو سارا لے ادھر پائی چلیے نہیں حضور بس فقیر بس آج ہی پر ہو گیا ہے۔ میں تو اڑنا ساریاں گلنا دل دیا کیتیاں نے سجڑوں، دنیا دے اندر انج رو عمل چ کمی ہو جاوے تے خیر ہے۔ وہ آپ کڑا معصوم ہاں، لگزشاں 19-20 ہوئی جاندیاں نے، کوشش نہیں کرنی، ہو جان تے مڑ اللہ تو معافی مانگ لینی ہے۔ ایک میری گل جے آکھو تے کاپی تے نہیں دل تے لکھیا جے، مرن لگیا نا جدو قبر جاؤ نا، گناہگار بن کے چلے جائے جے، گستاخ بن کے نہ جائے۔ سوچ دے رہو ساری رات محمد ویس مرتضیٰ تو انہوں کیا کی گیا تو انہوں آجے پتہ ہی نہیں لگیا، گناہگار بن کے چلے جائیں، گستاخ بن کے نہ جاویں۔ حضور جدو تیرے قبر چے آ جان تے تیرا چہرہ ویکھن تے اتے لکھے ہوئے اے گناہگار ہے، پر صحابہ نال پیار ہے، اہل بیت نال پیار ہے، ازواج نبی نال پیار ہے، اولاد نبی نال پیار ہے، دب کے بولی داتا علی نال پیار ہے، مہر علی نال پیار ہے، غوث جلی نال پیار ہے، جدے ہاتھوں چک کے بولی مولا علی نال۔ چنگا بھاؤ اللہ تو آڈی خیر کرے، وسدے رہو، سلامت رہو تے خوش رہو۔ اللہ پاک حضور دا صدقہ ہر ایک دی بیٹی نو عزت شرم حیات دے وے، سیدہ زہرا پاک دا صدقہ، حضور دا صدقہ اللہ پاک ہر دی گودا دے فضل تے رحمت دے نال بھرے، خیر ہوئے تے فضل ہوئے تے رحمت ہوئے، پھر کتے